گئے، اگے دھمی نال توں بہوں کر دتی اے، ہن مڑ بہوں کر چا لئی اے۔ تیرا کی خیال اے بھئی، گند بنیا ہی رہے۔ او گند تاں کرم والی مکھی بہہ جاوے تاں ہی نہیں چنگی لگدی، تیرا کی ہے بھئی، گند بنیا رہے۔ اللہ سوہنے دی رحمت اے، صفائی نصف ایمان ہے۔ پر چلو جیویں تینوں چنگا لگے، چاہ دا کپ اک بھئی دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عابد جاوید علی، کی حال ہے تیرا؟ آرام چاہیے صاحب، تسی سناؤ، طبیعت ٹھیک ہے؟ اللہ سوہنے دا کرم، اللہ سوہنے تے بڑا راضی ہاں۔ چلو، اللہ پاک تندرستی دیوے تے کجھ اساں غریباں نوں کوئی کم شم دسیا کرو، اسی سارے رہ بیٹھے ہوئے ہاں، تسی جے ہے نا۔ اوئے، ایتھے آویں نا۔ نہیں، چوہدری صاحب، میں او یار، ایتھے، اوئے، اللہ سوہنے دی پیداوار ہے، توں وی انسان اللہ پاک بنایا، توں میرے کول آ بہو ایتھے۔ تے ہن گلاں کر ساریاں۔ ہور طبیعت ٹھیک ہے؟ اللہ سوہنے تے بڑا راضی ہے۔ اسی تہاڈے رہ بیٹھے ہاں۔ تے سانوں وی کوئی کم شم دسیا کرو، وی اسی وی تہاڈا کوئی کیتا کریے، کوئی تھوڑا بہت کوئی پٹھے بھاڑے تے تہاڈا جائے نا۔ اللہ سوہنے دی رحمت ہے، میرے ہتھ پیر بالکل ٹھیک ہے، بڑا اللہ تے راضی ہے۔ تے باقی ایہی جے وی تہاڈی واسطے کوئی حکم مقام ہویا تاں میں بڑا تہانوں دس لیساں۔ تے توں خیر نال کیویں آیا؟ تہانوں پتہ ہے، اسی غریب بندے ہاں، اسی تاں چودھریاں دا کم پاؤنا ہے۔ تے پٹھے کپی چاہیدی آ، ڈھور جیہڑے نا بڑے بھکھے کھلوتے ہن۔ جھک جھک کوئی نہ، اللہ سوہنا میں دیندا پیا تے میں تساں بھراواں نوں دے چھوڑاں۔ بے شک جی، بالکل۔ توں کوئی نہ جھک جھک، جیہڑا مرغے توں اگا مدرسے توں پچھے نہیں قلعہ۔ جی ہاں، جی ہاں۔ اوتھے جا کے ماہی وڈھ لے، تیرا دل کردا تے ٹینشن نہیں لینی۔ ٹھیک ہے، تے اوتھوں دوئے قلعے چ کماد دے نا وڈھ لویں۔ اوتھوں وی تھبا وڈھ لویں، ہور۔ چلو صحیح ہو گیا۔ اللہ سوہنا میں دیندا پیا، میں تہانوں دیندا پیا، کیہڑا رولا؟ اللہ پاک ہور دیوے۔ ٹھیک ہے جی صاحب، مہربانی جی۔ ٹھیک ہے، اللہ سوہنے دے حوالے۔ اللہ پاک۔ او بڑیے، تینوں کپ چاہ دا آکھیا۔ پکا لینی آں۔ اے ہن کی ہے کہ جیہڑا کوئی آیا مڑ پٹھے دتی رکھسیں توں ملاکھ نوں۔ بڑیے، نہ رنج ہوئی کر۔ اللہ سوہنے دا شکر ادا کیتا کر۔ اللہ سانوں دیندا پیا، اسی انہاں نوں دیندے پئے۔ ایہدے جیہڑا کوئی منگن آندا، پٹھے وڈھ لویں تے کماد وڈھ لویں، کہ سوکھے پٹھے ہوندے ہن یا سوکھیاں واہیاں ہوندیاں ہن۔ کملیے، کملیے، پچھلی واری قلعہ گڈھیا۔ اللہ سوہنے توفیق دتی، اسی 2 قلعے چا گڈھے۔ چلو، مڑ توفیق دتی رکھ اللہ، نہ آکھیا کر ملاکھ جیہڑا کوئی آوے بلائے جاؤ۔ کجھ وی نہیں ہوندا، مدرسہ وی بنوایا، مسجد وی بنائی۔ اللہ سوہنے دا نظام ہے، اللہ سوہنا دتی جاندا۔ نہ کاوڑی کر، تئی چکا شک نہیں مکدی۔ بھاویں مکدی نہ، مڑ ساری عرش گھروں وی چا کے ملاکھ نوں دے چھڈ۔ ہر ویلے کاوڑی رہنی ہے۔ اے چھڈ بوکا نوں، مینوں چاہ دا۔ تئیوں آکھیا مستری دا کم شروع ہے۔ ہاں۔ تے دو بوریاں آکھیا میں دیساں گیا۔ مڑ؟ ہن تاں دتیاں نہیں کہیں نا۔ تے دیندا ہی منہ گیا، مینوں گنے پیسے پٹھیاں والے۔ تے دو بوریاں دی میرے کول گنجائش کوئی نہیں، اللہ دا گھر ہے، مینوں نہیں پتا۔ اسی وی اتھے ہی نماز جا کے پڑھدے ہاں۔ ہک بوری میں لے دیساں گیا، مڑ جس ویلے کوئی توں چھلا ڈھے، مڑ دوئی وی لے کے دیویں۔ مڑ ہک تاں لے دیوا، تہاڈا کم تاں شروع کرائیے۔ یار، ہن آہندا پیا وی مینوں پٹھیاں دے پیسے دیون دے تے لے کے میں اپڑ آنا۔ پتہ نہیں کدوں دینے نو۔ اجو دینے نو۔ چلو تے مڑ اج کر دا۔ میں لے کے اپڑ آنا۔ تے نالے گل سن، جیہڑی او مسیت دی لیٹرین ہا نو، جی۔ او پہلے جی نہرے نال پانی لایا ہویا ہے، او ساری سم لگی کھلوتی ہے۔ اللہ دے گھر توں ہی نہیں اے لوک پئے ولیندے۔ یار، آہستے آہستے جے لگے ہویا تاں ہو جاسی او وی۔ او ہن آہندا کو جیہڑی نالی نہیں ہن لگدی پئی، اونوں کو بند کر۔ او ہو جاسی بند، اوندے وچ کیہڑا ہن؟ مینوں ہی آ کے کرنی پونی۔ مستری نال کیتی، ہو سکے میں تہانوں بند کر دینا۔ ہاں، بس ٹھیک ہے، بند کرا تے جا، تے میں آ کے تے سیمنٹ دی بوری چوا دینا۔ ٹھیک ہے، میں جانا۔ ٹھیک۔ اجو اپڑ آئیں مڑ۔ میں نا اپڑ آنا۔ ٹھیک ہے۔ پتہ نہیں۔ کائی نہیں امدی پئی، بندہ دیا ویکھ ویکھ کے تے بندے دی اکھیں تھک گئیاں۔ آ گئی ہے، میں ادوں ویندا پیاں تے۔ ایتھے کی نت آ کے چھاندا ہے؟ کی مسئلہ تینوں ایتھے نت آ کے چھاندا رہنا ہے؟ کل اگلے دن وی تینوں میراثیاں دے بال ویکھ لیا ہا۔ ہاں۔ چلو صحیح او، تیری گل صحیح، میں اگاں توں نہیں امدا۔ تے دوئی گل اے، مینوں پیسیاں دی کوئی ضرورت آ، تے تینوں میں کالاں کردا رہیا۔ توں کال وی نہیں چائی، تے میں تاں توں آ کے تے بیٹھا ایتھے۔ چلو ٹھیک ہے، تینوں پیسیاں دی لوڑ ہے تے میں پیسے تینوں دے جاساں مڑ، ٹھیک ہے نا؟ اتھائیں بھاویں تینوں میں فون کریساں تے اتھائیں آ کے بھاویں تے میں تینوں پیسے اتھائیں آ کے دے جاساں۔ چلو صحیح ہے، او تیری گل۔ تے جیہڑا موبائل آکھیا ہے مینوں، او کدے موبائل؟ او موبائل میں لے لیا تے گھر۔ اچھا، موبائل جیہڑا تینوں آکھیا، او کدے؟ او گھر بھل گیا آون لگیا۔ چنگی رہی ہے، تیرا دماغ ٹکانے تے وی ہے کہ کوئی نہیں؟ چلو ٹھیک ہے، فون میں جیہڑا تے تینوں دیساں، فوٹو چھک کے نال میں دیویں، او جیہڑا وال پیپر لگدا او میں لاونا ہے، صحیح ہے نا؟ اچھا۔ ہاں۔ مطلب کہ پیار تیرا فوٹو لاونا ہے۔ پیار مطلب کہ ودھدا ہی جاندا ہے۔ ہاں۔ چلو صحیح ہے، ٹھیک ہے، مڑ او تینوں وی گھر دا ویکھ رہی تے اس توں بچ کے رہی کرو جیہڑا ہے نا۔ ہاں، کی پیا نی آ پئی؟ مدانی پاونی؟ مدانی پاونی تے میٹر تے اگے لہہ گیا، کدوں مدانی پاواں؟ او بجلی آلی تے مدانی اے، کوئی ہتھ آلی نہیں۔ تے کنڈیاں لا لینے آں تاراں توں۔ اوئے آ ویکھو، کنڈیاں کدوں لا کے تے پھسنا ای۔ اگلے نے تینوں جیل وچ تن چھڈنا تے لتر مراونا نی۔ کنڈیاں۔ او جاویں نا میٹر نا جیہڑے لا کے لے گئے نا، انہاں لے۔ تے انہاں نوں 5000 میں کدوں دیونے؟ او نال جا، او نال جا۔ ایدے تیری بڑی زبان ودھی ہوئی تے اودے تینوں آندی پئی، تینوں انہاں لتر مراونے نی۔ لتر انہاں دے جرات ہے۔ ہلا، جرات ہے۔ تے تیری جرات ہے، توں بجلی چوری کرے۔ ہاں، اے تے مینوں پتہ ہی کوئی نہ۔ تے دوآ راہ کدے ساڈا پریمی؟ پتہ نہیں، مینوں نہیں پتہ کدے گیا ہویا۔ اونوں ہالی نا چوہدری علی عمران دیاں نے چاٹاں نہیں لگیاں۔ تے گل اے، اونوں توں ودھا چھڈیا۔ تے چنگا کیتا ہے۔ او نوکر نہیں، اس گھر دا مالک ہے۔ وعلیکم السلام۔ توں ویکھ، بے چوہدری دے کپڑے ویکھ، تے نوکر دے کپڑے ویکھ۔ بہہ جا تھلے۔ ایتھے منجی تے۔ او تھلے بہوے کھاں، منجی تے بہوے۔ جیہڑی جگہ اوندی بنی ہوئی، اوتھے بہوے کھاں۔ او انسان ہے۔ میں کی پین حیوان ہے؟ تینوں منجی تے بہوان۔ اوئے نوکر ہے تے نوکر بھوئیں تے بہوے کھاں۔ کیوں نوکر بھوئیں تے بہوے؟ توں وی تھلے بہہ ہاں۔ تینوں آندی اے پیڑ ہوندی پئی ہے، تیرے نال رل جاندے ہویا۔ اٹھی جا، میرے کن چاہ پکا لے، اٹھی، بھج۔ چاہ پکا، چاہ میں تینوں کیوں پکا کے دواں؟ میں اگے کپ چاہ دا بنا دتا ہی ہے۔ ایڈا سوہنا وچ چینی تے نال الائچیاں۔ تے میرے گھر زہر دا تلا وچ پائی لیا۔ ہیں؟ میں دوئی شادی کرنا، تینوں میں دیندا ہی مڑ طلاق۔ نہ، میں ہنے تینوں بڑی سوہنی چاہ بنا دیاں۔ اینوں منجی تے بہا۔ ہاں، جا، میں منجی تے، جا، جا۔ جیہڑی تیری زبان ہے نا، میں وڈھ کے تے کتیاں نوں پا چھڈنی ہے۔ لعنتیا۔ ٹھیک ہے جی۔ جلدی جا۔ پھوڑا مار، راتی بارش ہے، تیرے پیو پھوڑا مارنا آ کے۔ او تینوں میں 10,000 دینا۔ کتیا، توں ساڈے بوہے تے چاہ وی پینا ہے۔ اپنے گھروں پھوڑا مار۔ تے اگلی گلاں تیرے نال نا میں شامی کریساں۔ ٹھیک ہے جی، کیویں حکم تہاڈا؟ تے اے چولا۔ واہ میرے سوہنے مولا، کیہڑے گلے کرنے تے کیہڑے شکوے کرنے۔ غریب ہونا ایڈا جرم تاں کوئی نہ۔ باقی تیری مرضی دی گل ہے، توں آپ جانی جان ہے۔ انہاں بندیاں نوں دے چھڈے جنہاں نوں رزق دی قدر۔ یار، میرے پٹھے مک گئے نا، پٹھے دے چا۔ اگلے دے تینوں پٹھے دتے ہن، جیہڑی کار میرے نال ہوئی ہے نا، میں کتے نال میں نہ او کار ہوندی تو اتھے چھڈ۔ یار، گواہ وتھا ہی ہوئی ہوندا، میں وی چوہدری آں خیری۔ چوہدری۔ میرے پٹھے مک گئے، کل میرے کول تسی لے لویا پٹھے یار۔ تساں ہن چوہدریاں کو غریباں تے کو لاہنا ہی نہیں۔ تساں تاں آپس وچ برادری ہو، تے میری کیوں پنڈی کانی کریندا پیا؟ چوہدری صاحب نوں دس چھڈیا، پٹھے لے گیا مجھے۔ تے میرے چ اتنی جرات ہے بھئی ہن میں دساں بھئی فلانا چوہدری پٹھے لے گیا، بھئی میں تے کوئی نہیں دینا کہ میں تو مراواں۔ اللہ دا ناں ہی، کسے ہور کول۔ بھکھے کھلوتے نے ایویں۔ بھکھے کھلوتے ماس، میں ڈھوراں دا ٹھیکہ لیا ہویا، میں پٹھے دے بہنا، بواز بے عزتی میں کرا بہنا۔ یار، آئے دے یار، میرے واسطے کوئی نہیں آندا۔ یار، تیری مہربانی، تیری۔ کی میں آکھاں تے کی نہ آکھاں؟ او تسی سردار ہو، تسی دوویں گھر فردے سردے ہو۔ او صحیح سیانے آکھ گئے، لڑدیاں مجھیں پھیہ بوٹا چھڈدیاں۔ میرا گناہ کوئی نہیں، انہاں مینوں وچلے سن پیہ چھڈنا۔ پٹھے نہیں دتے، تسی سردار کول منگ، میں اتنے جوگا ہی نہیں، میں ماڑا بندہ، میں غریب ہاں، پتہ نہیں میں کیویں ڈنگ گزاردا وا نا۔ اک 10,000 تنخواہ دیندے نے تے پتہ نہیں کتنی واری رکھدے نے۔ پتہ نہیں، پریشانی بن گئی۔ او ثمینہ، کدے ہیں؟ اور آویں نا۔ ہاں، دسو۔ بہو ایتھے۔ ہر ویلے جی سمبی تڑی ہونی، او جیہڑے کھاد والے پیسے ہن، او کدے گئے؟ مینوں کی پتہ کدے گئے نا۔ اے تیتھوں تے میتھوں علاوہ گھر تے بندہ ہور ہے کوئی نہ۔ تینوں پتہ ہی کوئی نہیں۔ آپ کسے نوں لے کے کاشا دے چھڈی سی، بلانیاں دے چھڈے اس نے، میرے کول الٹا پچھدا پیا بھئی کدے گئے؟ میں تاں جمیا ہاں، آ تیرے نال شادی کیتی ہے، مینوں تاں بلانی والا نہ چسکا، نہ مینوں کوئی پتہ۔ تیرے نال پرنیا، مینوں تاں بلانی والا چسکا ہی کوئی نہ۔ تے ماں پیو ہی لے دتی آ جیہڑی سوغات سوہنی مینوں دتی نے لے کے۔ تے کائی سوہنی لبھ لویں آ کے، میرے نال کیوں؟ اس گل نوں چھڈ نا، پیسے نی گل دا، سوہن کوٹ دے تے بعد مکدے، پیسے کدے نوں؟ مینوں کوئی نہیں پیسیاں دا پتہ، آپ کدے رکھے اس نے یا کسے نے دتے اس نے، مینوں کوئی نہیں پتہ پیسیاں دا۔ تے گھر وچ توں ہوندی ہے کہ میں ہوندا موں؟ تے توں وی تاں ہوندا نہیں کہ میں کلی ہوندی ہاں گھر؟ نہیں، توں تاں ایہی گلاں پئی کرنی جی، توں ڈردی ہونی ہے۔ توں ہی کدے دتے نے، مینوں کوئی نہیں پتہ۔ میں تیرے منہ تے رکھ کے چڑھ بند، میرے پیسے دے، میں کھاد لے آونی۔ اوتھوں اندروں ڈھونڈ لے جدے رکھے نے، مینوں کوئی نہیں پتہ۔ پرائے گھروں اٹھ لا لگدا بھئی گھر وچ سارے توں ہوندی ہے تے ڈھونڈ میں لواں۔ ہن میں رکھیا جتھے، مینوں کوئی نہیں پتہ اوتھے پئی کہ نہیں، میں تاں ویکھیا مڑ توں ہی چا کے کسے نے دتے ہوسن، کھپدا جیہڑا پیا ڈھیر۔ میری طبیعت خراب ہوندی پئی ہے تے تینوں میں پیا آہنا پیسے مینوں چا دے، میں کھاد لے آونی ہے۔ چلو، طبیعت خراب ہوندی پئی تے اندروں جا کے آپے ڈھونڈ لاواں۔ طبیعت تیری خراب ہوندی پئی۔ تینوں پتہ ہی کوئی نہیں اس گل دا، ہیں؟ تینوں پتہ ہی کوئی نہیں۔ میں گلاں کریندا پیا، کوئی وشل وشل شروع کیتی ہوئی ہے۔ تے کی تینوں بھلا ہلکویا کھلوتا؟ تے پیسے مینوں دے۔ جا کے لبھ لا اندروں، مینوں کوئی نہیں پتہ۔ چلو بہہ، میں لبھ لینا، میں نہ لبھے نا، تیری طبیعت میں ٹھیک کرنا۔ مگروں لہہ وگا پراں، کہ بھلا میرے گل ہے، ماں پیو گھتی سوہنی سوغات جیہا، نہیں تاں شکل جیہی بھوندا سور۔ یا اللہ، اس گل نال تاں مر لیندوں تاں بہتر آ۔ اس جیون نال نا مویا چنگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی گل ہے تے کیوں روندا پیا؟ خیر ہوئی؟ سردار جی، کی کرنا؟ روئیے نہیں تے ہور کی کریے؟ پٹیے اپنے دم نوں۔ کیوں، کی بنیا؟ سردار ہک 10,000 دیندا، گل پیسے دی نہیں۔ ہاں۔ منہ ٹکر تے سر وچ لتر۔ نہیں، او کیوں کریندا؟ میں گل کریساں، پتریر ہے، تسی وی اللہ دی پیداوار ہو، ایہہ زیادتی کیوں کریندا پیا؟ گل کریے تے گل گل نال لتر چاٹ، مکھ چاٹ کریندا ہے۔ ایہہ کیہڑا طریقہ ہے؟ ایہہ کیہڑا؟ پریشان کوئی نہ ہو، میں انہاں نال جا گل کرینا۔ میں کتنا کو اس توں قرضہ لیا ہویا؟ کوئی ہے 5-7 لکھ چایا ہویا جیہدے چ مینوں ماری رکھدا۔ او یار، قرضے دا رولا کوئی نہیں، او تیرے جیہڑے وی او قرضہ میں دیساں، تے زیادتی کیوں کردے؟ تسی اللہ دی پیداوار نے، اللہ پاک تہانوں انسان نہیں بنایا؟ انسان ہی آں۔ نہیں، نہیں، میرا اسی کلمہ گو آں۔ نہ، نہ۔ رونا نہیں، دل نہیں ماڑا کرنا۔ اکے گل نال لیا کے اتھے بہا کے فائر مار چھڈے۔ نہیں، کیوں؟ آکھے تسی ساڈے نوکر ہو، ساڈے سامنے نہ آیا کرو۔ توں میرے جیندیاں تاں تساں رونا کوئی نہ۔ جے میں مر گیا ہاں تاں مڑ بے شک دے روندے پئے۔ پریشان نہیں یوسف علی۔ ایہہ وی تہانوں دسدے پئے آں۔ اسی کینوں دسیے تے کیہدے کول جاویے تے کینوں آکھیے بھئی ساڈے نال ظلم کریندے نے۔ نہ، نہ، نہ۔ رونا نہیں، میرے جیندیاں نہیں رونا۔ تے توں پریشان نہ ہو، توں اپنا کم کر، تے شامی میں تیرے نا سردار نوں آپ اکٹھ کرساں گیا۔ تے آ ویندے پئے ہو، اونوں کسے رنگ ڈھنگ نال آکھیا۔ میں تیرا تسیں آکھ کے وگ جانا تے مڑ جیہڑی گل میرے نال ہونی، مینوں پتہ۔ ذکر ہی نہیں کریندا تے او تینوں گل وی نہ کریسی۔ میں اپنے طریقے نال گل کر لیساں۔ تے توں اپنا کم کر تے رو شو کوئی نہ، پریشان نہیں ہونا میرے جیندیاں۔ چل ہن اونج خیر ہووے، او نہ ہووے دسے، او میرے دوالے ہو جاوے۔ ہیلو صاحب جی، مہربانی کرو، اج ادھا بل تے چلو کٹو، ادھا۔ اسی موئے پئے آں زمیندار، اسی موئے پئے آں زمیندار، خدا دی قسم ہے، او ساڈی کنکاں the rate ہی کوئی نہیں۔ ہن کوئی، جس ویلے اساں ویچ چھڑیاں کنکاں، ہن ریٹ ودھ گئے نو۔ میرے گھر توں کھاون دی مسے پئی ہوئی ہے، تے توں 5000 بل ہے، توں ادھا کر چا۔ صاحب جی، میں پٹھے کترن توں تنگ ہاں۔ چلو ٹھیک ہے جی، مہربانی تہاڈی، مہربانی۔ بھلے ہونے جی۔ میٹر اس نال پٹیا رہے تے چنگا ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ شیخ صاحب، کی حال ہے؟ بے حال ہاں۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تو تینوں کی لگدا پیا، میں بیمار ہاں؟ نہیں، اللہ پاک تندرستی دیوے، تسی ٹھیک ٹھاک ہو۔ تے کم آ اک نکا جیہا تہاڈے نال۔ خیر دا، کوئی تیری میری مجھی گائیں ساجی نو کو چکن آیا کھلوتا سے؟ نہیں، آ نا پٹھیاں تھبی چاہیدی آ، تے او دے چھڈو آ۔ چلو مہربانی ہووے آ۔ پٹھیاں دی تھبی چاہیدی آ تے او دے چھڈو آ۔ ہاں۔ منگدا تاں اینج پیا بھئی میرے راکھ تیرے کول جا کے ادھارے پٹھے لیاندے ہوئے۔ ہیں؟ یا تیرے کول اسی منگ کے پینے آں؟ نہیں چوہدری صاحب، بس تہاڈے کول ہی کھاونا پیونا، اساں کدھر جانا وے، تہاڈے کول ہی لینا۔ تے کھاونا پیونا نے ماں پیو جمے نے، ماں پیو نال توں کھواوے۔ پٹھے شٹھے دتے کرو، مہربانی کیتی کرو۔ او بھرا، بہو منجی تے بہندا پیا، للے پلیت آ۔ آؤ جے تہاڈی جگہ بنائی صاف نہیں پئی، او کھردوا کے رکھی ہوئی۔ چوہدری صاحب، دھکے تے نہ دیو، پٹھے نہیں دینے، دھکے تے نہ دیو۔ مہربانی کرو تے۔ میں گھوڑا چا کے تیری مجالی پھیر چھڑنی۔ بھج جا، تیری جرأت کیویں ہوئی میری منجی تے بہن دی؟ مہربانی ہے، عجیب چوہدری ہے بھائی جان۔ عجیب، دور، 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 کتا۔ لعنتی نہیں تے جیہڑا آندے پٹھے، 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 پٹھے۔ ایتھے میں آکھیندا ہے۔ اوئے میرے اللہ۔ شاباش بھئی شاباش، گوڈے دی مکی ودی نے تے گھر آ جاؤ۔ کوئی گڈیاں، کوئی موٹر سائیکل لے لیو۔ تلے کے ٹھنڈا ایڈی اک چاڑھی توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میں تاں ڈھہ گیا، چلو کمزوری سہی۔ تے توں چوہدری، تیری کیڈی کوک ہو گئی ہے، بنوا لویں آ کوئی پوڑی شوڑی یا برتھی چا کراویں آ۔ تے تیرے گوڈے دی مکی ہوئی ہے، توں دھیان نہ لایا۔ او یار، میرا تاں چلو پچھلا پہرا سہی، اس گل نوں ڈھان نوں چھڈ توں۔ تیرا پچھلا پہرا، میرا اگلا۔ او یار، اس نوں چھڈے نا۔ تے ایتھے کتنا کُ رقبہ ہے؟ مربع۔ تے میں ایتھے کتنا؟ 5 مربعے۔ 5 مربعے۔ تے اے میں دسو بھئی جیہڑے انساناں نال زیادتیاں کرے نا، اگاں اللہ سوہنے دے پیش کوئی نہیں ہونا؟ کی میں تے بندے ماری کھلوتا؟ یار، ماری نہیں کھلوتا۔ جے کوئی تھبی پٹھیاں دی منگ لوے، کوئی جے کسے دی دھی دی شادی ہووے، کوئی رکھڑا منگ لوے، تے توں تاں ایہہ اگوں پمنا جیویں اے دس، لوک میں کی انہاں دے کن گڈے ہوئے؟ ہیں؟ پٹھے میں انہاں دے کن گڈے ہوئے؟ او چودھری صاحب، او اللہ سوہنے توں ڈرو۔ اے اگاں جا کے حساب ساریاں دینا۔ تیری تھبی پٹھے دے نال توں بھکھیا کوئی نہیں۔ میں اکلے حساب دینا ہے۔ دوئی دنیا ہی کوئی نہیں ایتھے جس حساب دینا ہے۔ توں تاں ہوئی پر مینٹل گیا یا چگل گیا۔ جے اے تے ایتھے مربع نہ ہوندا تے مڑ کی کریں ہا؟ تیرے کول ہے نہیں 5 مربعے نوں۔ لکھ تے ہزار واری شکر ادا کریں۔ کریندا ہے نا؟ ہاں۔ 5 مربعے نوں 2 مربعے پٹھیاں دے گاڑ چا، جیہڑا غریب آ، او لکھ وڈھی رکھو۔ چودھری صاحب، میرا جا کے تھیہ چوں پچھ لویں، جے کدی کسے نوں کمان توں روکیا، پٹھیاں توں روکیا، جے کسے دی دھی بھین دی شادی ہے، لکڑ توں روکیا؟ کر کے ہی لے جاندے نا، تیری کریندے نو۔ او میرے اپنے ہتھ پیر، میں کس توں کراونی ہے؟ میں تینوں سمجھاون آیا موں بھئی کجھ جیہڑا نا مٹھا گھٹ رکھو۔ جیہڑے اے کمی ہے نا، اے ساڈی رعایا، اے اللہ سوہنے دی رحمت ہے۔ ایڈی وی چینی سستی کوئی نہیں پئی میں مٹھا گھٹ رکھاں، تے میں ایڈا مینٹل وی کوئی نہیں، تے میں گھروں ویہلا وی کوئی نہیں، یا میں اے نہیں کہ میں ٹکر نوں اکر سدینا۔ پٹھے دتی رکھاں تے میرے ورگا چنگا کوئی نہیں، ہیں؟ لکڑی دتی رکھاں تے میرے ورگا اچھا کوئی نہیں۔ نہ دیواں تے میں سب توں گندا۔ میں گندا ہی چنگا۔ اوئے اللہ سوہنے دا نظام ہے۔ جے اس ہتھ نال دینے نا تے اس ہتھ نال لے لینے۔ اس نال۔ آیا کیہڑے کمی ہے توں او دس۔ ایہو تینوں منت کرن آیا میں بھئی جیہڑا بندے نال زیادتیاں کرنا نا، او نہ کر۔ کہ اک تینوں حکومت ترجمان رکھے ملک دا، بھئی جیہڑا بندہ غلط تو جا کے سمجھاونا۔ سمجھاونا میں کوئی نہیں، توں پتریر ہے۔ جے اے کوئی ہور کم کرے تاں منہ تے میں اتنیاں چاٹاں ماراں نا، اونوں چانن ہو جائے۔ پتریر آں، تینوں زبان نال سمجھایا۔ جے شریک ہوویں، تینوں ہور میں سمجھاواں۔ میرے گھر بہہ کے تے مینوں جناب والا توں سمجھیندا پیا۔ جمعے the time ہو گیا، میں جاونا جمعہ پڑھے۔ میں وی جاونا ہے، میں وی جمعے تے جاونا ہے، میں وی کوئی نافرمان یا ہندو نہیں ہوں، لیکن میں تینوں منت کیتی ہے کہ جیہڑا اے کردا پیا نا زیادتیاں کیڑیاں نال، اے نہ کر۔ اللہ دا دیون دار وی ہے تے انساناں دا دیون دار وی ہے۔ اے گل ایتھے نا دماغ دے وچ پا لا۔ میرے گھر وی توں نہ آیا بیٹھا ہوندا تے تینوں میں وی سبق دے کے گھلاں۔ بیٹھا میرے گھر ہے، تینوں میں چاٹ وی نہ مار سکدا۔ اللہ شہنشاہ ہے، او ساریاں تے کھڑوتا ہے، پوری دنیا چلا رہیا ہے، او اوہدے نظام ہی ہن۔ لیکن جیویں میں بھوگدا پیاں، مینوں پتہ ہے، میرے دل نوں معلوم ہے۔ میں پل پل نا مڑ وی اللہ دا شکر کرنا، جیہڑے حال وچ وی رکھے، الحمدللہ، اوہدا شکوہ کرن گناہ ہے۔ تے اے جیہڑا سردار ہے نا، جتنا علی عمران دی گل کر رہے۔ ہاں، جتنا کہ میں تے ظلم کریندا ہے نا، اللہ اتنی جرات ہور دے، اس ہور ظلم کرے، پر میں صبر کر گیا، میں اللہ تے توقع رکھنا۔ یوسف بھائی، او بندہ تاں چنگا، پتہ ہے ہن کی چگلاں ماردا پیا ہے۔ ایں لگدا تاں نہیں آ۔ بندہ کوئی وی نہیں چنگا، چنگی صرف رب دی ذات ہے۔ نہ میں چنگا، نہ تسی چنگے ہو۔ گل کرن دے مقصد ہے، اللہ تعالیٰ فرما گیا، توں صبر تاں کر، توں ویکھ سہی، میں تیرے نال آں، انہاں نال آں۔ اسی تے صبر کر گئے ہاں، سانوں مالک کدی نہ کدی اجر ضرور دینا ہے۔ اے میرے دل نوں معلوم ہے، اور میں اللہ تے سٹی ہوئی ہے، بھئی میں صبر کر گیا مالک۔ یوسف بھائی، میں سمجھ سکدا، او آمدا کوئی حساب کتاب کردے ہیں اوندے نال، لیکن اے اس طرح انہوں نہیں کرنا چاہیدا۔ ہر انسان برابر ہے، باقی اے وقت دے حساب نال دنیا چلدی ہے، اے اللہ تعالیٰ دا نظام ہے۔ میں ہک گل تے توقع رکھی ہوئی ہے، کرے ظلم جویں مرضی کرے، جتنا کو اوہدا رقبہ ہے اتنا ہی میرا ہے۔ او کیویں جی؟ او جی تہانوں پتہ ہوندا تے مڑ کیہڑی گل آ۔ تسی او سردار ہویا ہے، ماشاءاللہ پیو تہاڈے دا چنگا بھلا ناں، تسی پیڑی پیڑائی تے بہہ گیا، اللہ تہانوں رزق دیندا پیا ہے۔ تہانوں کی پتہ ہووے دنیا تے کتنے لوگ ذلیل پئے ہوندے۔ بھائی، تہاڈے پیو نال چنگا ساڈا تعلق رہیا، دادے پردادے نا، اس وجہ توں تہاڈے انہاں دا وی جیہڑا والا او آمدا کوئی حساب کتاب کردے ہیں اوندے نال، لیکن اے اس طرح انہوں نہیں کرنا چاہیدا۔ ہر انسان برابر ہے، باقی اے وقت دے حساب نال دنیا چلدی ہے، اے اللہ تعالیٰ دا نظام ہے۔ میں ہک گل تے توقع رکھی ہوئی اے، کرے ظلم، جویں مرضی کرے۔ جتنا کو اوہدا رقبہ اے، اتنا ہی میرا اے۔ او کیویں جی؟ او جی، تہانوں پتہ ہوندا تے مڑ کیہڑی گل آ۔ تسی او سردار ہویا اے۔ ماشاءاللہ، پیو تہاڈے دا چنگا بھلا ناں، تسی پیڑی پیڑائی تے بہہ گیا، اللہ تہانوں رزق دیندا پیا۔ تہانوں کی پتہ ہووے دنیا تے کتنے لوگ ذلیل پئے ہوندے۔ بھائی، تہاڈے پیو نال چنگا ساڈا تعلق رہیا، دادے پڑدادے نال، اس وجہ توں تہاڈے انہاں دا وی جیہڑا والد صاحب آ نا، انہاں دے نال وی بڑے چنگے ہن۔ تے اسی تے جدی پتا اٹھے ہوئے نا۔ کی پینا پے؟ جتنا تہاڈا رقبہ اے، اتنا ساڈا رقبہ اے۔ دوکڑا زمیندار بن گیا، میں ساریاں گلاں تیری سن لئیاں۔ انج ای اے جی، ویکھ لو، ناپ تول کر لو۔ جتھوں میں کوڑا ہوواں، جتھوں غلط ہوواں، جتھے اگے ظلم کریندے، اج وی ظلم کر لویا۔ میں کائنات دے وچ، اس ملک دے وچ رو رو کے دسیساں، جتنا رقبہ تہاڈا، اتنا میرا۔ ہاں، البتہ اے تہاڈے پیو دادے تے ساڈے بڑے حیا ہن، میرے والد صاحب تے تیرے پیو دا بڑا حیا، زندگی ہٹ گئی اے۔ اچھا۔ تے حیا دیاں جیہڑیاں نا، حیا دیاں چردیاں پئیاں نیں۔ تے اگاں وی شاید حیا دیاں۔ توں مینوں رقبے دی دس۔ لیکن رقبہ تہانوں میں دس چھڑینا۔ ہاں۔ جدوں بندہ مر جاندا اے نا، تے ہوندا اے سردار، چوہدری، اے گلفام اے، اے چوہدری سردار، آمبر اے۔ تے جدوں مر جاندا اے نا، اودوں کوئی نہیں آہندے بھئی او آمبر دا جنازہ آندا پیا، اودوں صرف آہندے نا او جنازہ آندا پیا۔ ایویں گل اے، جدوں مر جانا نا، جتنی قبر دی جا تہانوں ڈھینی اے، اتنی میں ڈھینی اے۔ تے میں صرف اللہ تے توقع رکھی ہوئی اے، صبر کر گیا ہویاں۔ ہک دینہہ مرنا اے، اکٹھیاں اوتھے ہو جانا اے، جیندے بس گریبان چ ہتھ ہونا اے۔ بس یار۔ اوتھے عملاں دے ہونے نکھیڑے، کسے نہیں تیری ذات پچھنی۔ اوتھے ذاتاں نہیں پچھنیاں۔ توں نا اج میریاں اکھیں کھول چھڈیاں۔ میں نا اس دولت دے گھمنڈ چ نا پاگل ہو گیا ہم۔ لیکن توں اج جیہڑیاں گلاں کیتیاں نا، او تے بہہ کے سندا رہیا۔ تے جیہڑی توں اج جگہ دی گل کیتی اے نا، بھئی تہاڈی تے میری جگہ برابر اے، واقعی تیری تے ساڈی جگہ برابر اے، لیکن اسی ایہہ سوچ کدی وی نہیں سوچی۔ میں جو تیرے نال ظلم کیتے نا، یا جو تیرا منہ جھڑکیا اے، تیری ماں پنی اے، تیرا پیو پنیا، تینوں کتا بلا سدیا اے، اس واسطے میں تیرے کول معافی منگدا۔ میں آہ پگ لاہ کے تیرے پیراں تے رکھی، مینوں معاف کر۔ تہاڈی پگ بچانی پوے نا، تے جے مینوں گاٹا ہی لوانا پوے نا، تے میں پگ تہاڈی بچیساں۔ بس، اج توں بعد توں میرا نوکر نہیں، توں میرا بھرا ایں۔ ایہہ گھر تیرے کن سمجھ تیرا اپنا گھر اے۔ توں اپنے بیوی بچے ایتھے ہی سدا لا۔ ایتھوں کھاؤ پیو، میں تیرے نال آپ نا نوکر بن کے کم کریساں۔ میں آکھیا، میں جیویں صبر پیا کرینا، مالک کرے اجر دینا، اج او مینوں اجر ڈھی گیا۔ چوہدری صاحب، تسی ساڈے رشتے نوں پتریر لگدے ہو۔ نقصان کوئی نہیں کیتا تے یوسف بھائی نال سدھی پاؤ۔ میں جو غلطی کیتی، مینوں معاف۔ نہیں، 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 کوئی نہیں، کوئی نہیں۔ ایہہ تاں سٹوری بنائی اے صرف اصلاح واسطے، سمجھاون واسطے۔ اگر جے سٹوری دے وچ کوئی نیم اچ کوئی غلط لفظ ساڈے منہ چوں نکل گیا ہووے، تے او سانوں کمنٹ سے دس چھڑنا اے۔ اور نا ویورو، اے جیہڑی اے زندگی اے نا تے اے دنیا، اے ساڈی مہمان دنیا اے۔ اسی ایتھے مہمان آں۔ مر جانا اے، چلیاں جانا اے۔ اگلی زندگی جیہڑی نا اصل زندگی او اے۔ ایتھے تسی وڈا نکا ویکھسو نا تے کسے تے ظلم کریسو، اگلے جہان تسی اے ضرور کیونکہ اج کل تے پچھیا جاسی، گریبان توں پھد کے پچھیا جاسی۔ کیونکہ اج کل ایہہ ہو رہیا اے، جیندے کول پیسہ اے نا، او بندے نوں بندہ نہیں سمجھدا۔ لہذا جس کول پیسہ اے نا، کوئی غریب بھکھا بیٹھا تے اوندے گھر جا کے اونوں وی دیو۔ ایہہ نہ کرو بھئی ساڈے بچے کھاندے پئے تے اگلا بندہ بھکھا اے کہ ساڈی کرے تے کھاوے۔ نہیں، کسے نال چنگا کریسو تے اگلے جہان تہاڈے نال وی چنگا ہوسی گیا۔ ساڈے چینل دا اونر چوہدری ساول جعفر تے ساڈے چینل دا ناں اے یہ اپنا پنجاب۔ اینوں سبسکرائب وی کرنا، لائک we کرنا۔